کنجر آ، کھاندا لکدا ساڈے کولے تے بھونکدا ادوں جا کے اے۔ دوائیاں نہیں لے دیندے، فلان اے، ڈھمکان اے۔ ٹھیکہ چایا ہویا اساں تیرا؟ نکل آ سوچاں دا۔ مچھر، کی ہویا اے؟ دس تاں سہی کم از کم۔ چاچا۔ یا گھر وڑیا، مینوں دوائی لے کے دے، مینوں فلان کر کے دے، تسی میرا کریندے کوئی نے۔ تے ملاک کول، تے ملاک کول۔ گل کی ہوئی اے؟ پتر، تے کیہڑے بندے تینوں آکھیا بھئی تیرا چاچا ساڈے کول آ کے کیہڑے بندے نہیں مینوں آکھیا بھئی ایہہ اتھے شکایتاں، حقے وی چھکدا تے شکایتاں کریندا۔ احمد شیر، بندے کردے رہندے نے گلاں، لیکن توں کم از کم طریقے نال اوہدے کول پچھ، تیرا چاچا اے۔ کھلوتا کی اے؟ نکل جا اگاں، میں کوئی نوں اتھے رہن دینا تینوں۔ چاچے کدہیں وی نہیں جانا۔ چاچے اتھے کوئی نہیں رہنا۔ تیرے پیو دا بھرا اے تے کیوں اپنے پیو دی جیہدے پیو وگ گیا نا، ایہہ وی اودے ہی جاوے۔ اوہ قبرستان وگ گیا، اینوں مڑو مار۔ مر جاوے، مگروں لہوے میرے آلو۔ ہاں مچھیر، لوکاں دی گلاں تے نہ لگا کر، لوک بھونکدے رہندے، لوکاں دا کم ہی بھونکنا اے۔ چاچے نال تیرا وی پروگرام اے جاون دا؟ احمد شیر، میرا اوہ مطلب نہیں۔ چھڈو ساتھ توں۔ نکل جا عزت نال، کنجرا، نکل جا اتھوں۔ میری دھی نوں کائی گل نہ پیا کریں، میں آ ڈرامے بازی چھڈ دے، تیری دھی تے فلان تے ڈھمکان۔ دماغ خراب ہو گیا میرا۔ حد نہیں ہو گئی۔ احمد شیر، بہوں غلط کیتا ای۔ چنگا کیتا۔ تیرا چاچا اے تے رشتیاں دی کجھ پہچان وی ہوندی اے۔ اینوں پہچان ہے؟ توں مینوں ایہہ دس، اسی ایندی کتنی سلطنت چائی بیٹھے آں ایتھے، ہیں؟ ایہہ مڑ جا کے او آمے کیالی تے اودے پراں فرید کیالی بہہ کے تے شکایتاں کٹدا رہیا۔ مینوں ٹائم تے روٹی کوئی نہیں دیندی، نہ مینوں چاہ کائی نہیں دیندی، مینوں دوائی کائی نہیں مہینہ مہینہ لے کے دیندے۔ ہو سکدا اے اوہ جھوٹ بولدے پئے ہون، مینوں نہیں لگدا بھئی چاچے کوئی گل کیتی ہوسی۔ پر توں ہن سنی سنائی تے لگا، میں تینوں کجھ نہیں آکھ سکدی۔ ہلا جھوٹ بولدے پئے ہوسن نا، میں تھک گیا، میتھوں خرچہ ایندا نہ چمدا، نہ میں چا سکدا کسے دا بوجھ۔ سمجھ آئی ہے نا؟ اتنی میری کمائی کوئی نہیں بھئی جیہڑا کوئی ویہلا یا چکیا چکایا ہے یا جیندا اگوں پچھوں سائیں کوئی نہیں، اوہنوں میں اتھے یا اوہ باہر دا ہے۔ تیرا چاچا ہے تے توں انہاں دا خون ہے۔ کیہڑے کلے میرے ناں لوائے سو یا کیہڑی جائیداد ایندی آ جیہڑی اساں کنجی ہے؟ احمد شیر، جے اگر اوندے کول ہوندے تے اوہ تینوں کلے وی دیوے آ اپنے، کلے وی تیرے نام کرواوے آ۔ مگروں لتھا، ہن توں وی میرا دماغ نہ خراب کر۔ کی میں تینوں آکھاں مچھیر تے کی نہ آکھاں؟ توں تاں ہزار ہی رشتیاں دی پہچان بھل گیا ایں۔ تینوں تاں رشتیاں دی پہچان ہی کوئی نہیں رہ گئی۔ تے اتوں توں مینوں آہندا پیا ایں بھئی چاچے دے نال تیرا پروگرام وی تاں نہیں اتھوں نکلن دا۔ احمد شیر، غلط کیتا توں، تے میں ہمیشہ غلط نوں غلط آہندی رہساں۔ اس بیچارے کدے جانا اے؟ اس بیچارے کول واہ ہی کائے نہیں۔ چلو، اللہ تے اللہ دا حبیب چاچے دا کوئی چنگا ہی کرے۔ ہائے میرے اللہ، اج میں تے اپنی اولاد ہوندی، او تاں دھکے نہ ہی نہ دیندی۔ چلو، اللہ وارث ہے، اللہ دی خدائی۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام پتر، کی حال ہے؟ ٹھیک، شکر اللہ دا۔ ٹھیک ہے۔ کی بنیا تے کیویں ٹردے ودے ہو؟ پتر، کجھ نہیں، آ چوکنے نوں سٹ لگ گئی ہے۔ سٹ لگ گئی؟ ڈٹھے ہو کدے؟ نہیں میرا پتر، ڈٹھا کوئی نہیں۔ ہور؟ بھتریے دھکا دتا۔ بھتریے دھکا دتا؟ کیوں؟ اس گھروں کڈھ چھوڑیا۔ گھروں کڈھ چھوڑیا؟ کوئی سمجھ نہیں پئی آندی کیوں کڈھے اس۔ میں جیہا کم تاں کوئی نہیں کیتا، صرف دوائی آکھی ہے، مینوں دوائی لے کے دے چا۔ تے ہن کدھر جاؤں میں؟ میرا پتر، اللہ دی زمین ہے، جتھے مقدر لے گیا، اتھے وگ جاساں۔ چاچا، ایہو جی گل کیوں کردا پیا؟ توں ساڈے گھر آ، ساڈے کول رہو، بہو، چنگا بھلا میرا والد تہاڈا بیلی شیلی ہے۔ بالکل، ایہدے وچ کوئی شک نہیں میرا پتر، او میرا بیلی آہی، لیکن میرا پتر، میں کسے اتے بوجھ نہیں بننا چاہندا۔ چاچا، ایندے وچ بوجھ والی کیہڑی گل ہے؟ گھر تیرا اپنا ہے، میرے گھر رہو، کھا پی، نو ٹینشن۔ اللہ تیری زندگی کرے میرا پتر۔ میں چار دن دی زندگی ہے، پھر اندھیری رات، میں مر جاونا ہے، ایویں تہاڈے اتے بوجھ آ جاسی۔ چاچا، دینہہ لتھا کھلوتا ہے، توں اس ٹائم کدے جانا ہے؟ ویکھے نا، رات پمدی پئی ہے، ساری رات ذلیل ہوسیں۔ میرا پتر، ٹریا جاساں جتھے مقدر لے گیا۔ چاچا۔ مہربانی میرا پتر، اپنے مقدراں نوں روندا والا۔ ہائے اماں۔ واہ احمد شیر، بڈھے نوں دھکا دے چھڈے۔ اللہ پچھسی۔ اس بیچارے دا کون ہے؟ اس ہن اس ٹائم کدے جانا ہے؟ میرے ول وی نہیں آیا۔ چلو چاچا، میں تیرا مڑ وی پیچھا کرساں، تینوں لبھدا رہساں۔ جتھے تینوں میری ضرورت ہوئی، میں لازمی تے اوتھے پہنچساں۔ دادا، دادا، امی دادے ہور کتے گئے؟ اسی موٹر تے جاؤں آ۔ ہن تاں نہا کے آیا۔ نہیں، انہاں نوں وی میں نوایا ہونا، انہاں کیونکہ آکھیا سی مینوں بھئی پہلے آپ چیک کر، چلدی پئی ہووے تے مینوں وی لے جاویں۔ تیرے پیو تیرے دادے نوں کڈھ چھڈیا گھروں۔ کڈھ چھڈیا؟ ہاں۔ اے امی کی پئے آہندے، مذاق نہ کرو میرے نال۔ نوکیا پتر، میں کدی تیرے نال مذاق کیتا ہے؟ تے میں تیرے نال مذاق کیوں کرنا ہے؟ جو حقیقت ہے تینوں میں او دسی ہے۔ نہیں، میں نہیں امی جی مندا۔ ابو نے اتنا پیار کردے ہن نا اپنے چاچے نوں، میں ذری وی نہیں مندا۔ پیار کردے ہن جدوں کردے ہن۔ ہن تیرا پیو جیہڑا نا، اس توں بہت تنگ آ تے بہت ذلیل آ۔ تے او کدے گئے نے؟ مینوں آپ کوئی نہیں پتا۔ میں اگے سوچدی پئی ہاں کہ نوکیا آندا ہے نا، تے اونوں اتھے گھر بہا کے نا، تے اس دا پتہ کرساں کدے جا کے۔ نہیں، نہیں، تسی اتھے بہو گھر تے میں پتہ کر آساں۔ تسی گھرے بہویا، انجے بوریا کدے گئے ہوئے آ۔ انج تینوں کیویں پتہ لگسی او کدے ہے تے کدے نہیں؟ میں تے چلو پچھ دس کر لیساں اس دی۔ تے میں پچھ دس کر لیساں، تسی گھروں نہ نکلیا، بوری بے عزتی کریسن تہاڈی وی تے توں انج کرو، میری وی۔ پہلے نا چاچے آمے کول جا، ہاں جی۔ چاچے آمے کولوں پتہ کریں۔ تے ہٹ کے تے جیہڑے اوندے آس پاس بیلی شیلی ہن نا، جی ہاں۔ انہاں کول پتہ کر کر کے تے باہر پتہ کر کے دستی گھر آویں۔ تے ہک گل تینوں ہور میں دساں، ہاں جی۔ اس سائیڈ نال نکلیا آ او۔ اس سائیڈ؟ ہاں۔ چلو میں دیوں جا کے پتہ کرنا۔ دھیان نال۔ نوکیے، میرا تاں دل بہوں اپنے دادے نال لگا ہویا۔ پر احمد شیر اخیر کر دتی ہے۔ دادے پوترے نوں پھوڑ چھڈیا اس۔ ٹھیک ہے، اصل اوندا دادا فوت ہو گیا، لیکن نقل تاں اے وی کوئی نہ، اس دے دادے دا بھرا ہی تے دادا ہی لگدا ہے نا۔ چلو، اللہ تے اللہ دا حبیب کرسی، اس دا پتہ لگ جاسی۔ نوکیا گیا ہے، اگر اونوں نہ ملیا تے مڑ میں آپ اوندی ڈھونڈ کر رہی ہوساں۔ آئی اے جناب۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ الحمدللہ، توں اپنے حال سنا۔ شکر اللہ دا، بالکل۔ بھرجائی تے بھتریا میرا۔ بالکل ٹھیک ہے، توں سنا، گھر بار ٹھیک ہے سارے؟ بالکل فٹ۔ تے سنا منجی دی؟ منجی یار نا بہترین جا رہی ہے ماشاءاللہ۔ ہاں، میں اگلے دن لگ گیا۔ موٹر خراب ہوئی ہے تے جیہڑی ہن کنات گڈی ہے نا، سپر کنات۔ ہاں۔ اوہنوں کو سوکڑا آ گیا۔ موٹر دی خرابی دی وجہ۔ موٹر دی خرابی۔ تڑک تاں نہیں بھوئیں مار گئی؟ مار گئی ہے۔ ہن اوہنوں کو دوائی شوائی دے کے نا تے او چیبل تے موٹر صحیح کائی نوں کروائی؟ میرا ایک جانن والا مستری ہے، اگر آنا تاں۔ یار، موٹر نہیں ٹکدی پئی، روز ہفتے ڈیڑھ بعد خراب ہوئی کھلوتی ہے۔ بہوں کو پٹھی ہوئی کھلوتی ہے، مستری کو دیگ چا ونڈ او۔ او دیگ دا وی کوئی نہیں رولا، لیکن او موٹر مکمل چینج کراونی پوندی پئی ہے میں۔ ہاں، تے او وی کرا چا۔ ہاں۔ تے اونج وی نا تینوں پتہ ہے، بد نظریاں دیاں نظریں وی لگ جاندیاں ہوندیاں ہن، تے بہتر ہے کو اللہ اللہ کرا، کو اللہ دے راہ تے جیہڑا ہے نا، یتیماں مسکیناں دے چا۔ تے دسو، چاچا ملنگی اتھے کی روندا بیٹھا، میں لگیا ہوندا تے آ اتھے اگلی ٹاہلی دے ہیٹھ بیٹھا، کی بنیا سو؟ کی آہندا؟ آکھیا تے کجھ نہیں سو، میں آکھیا چاچا کی بنے، خیریت تئی؟ آہدا کجھ نہیں، اگاں جا توں۔ میں آکھیا اور ٹوریا جے گھر اپنے سکوٹر تے، میں آکھیا چھوڑ، نہیں، نہیں، میں جنے لعنت کرینا اس گھر تے۔ کی لڑے ہو؟ لعنت کرینا اس گھر تے؟ ہاں، انجے ہی کوئی تہاڈے بارے آکھن لگو یار۔ چلو، ایہہ تے بڑی گل ہے جی، او لعنت کریندا تاں۔ میں آپ تسلی نال اونوں اتھوں سارا کجھ دے شے کے بخش کے تے گھلیا۔ کی دتے؟ کوئی بھوئیں دا ٹوٹا دا؟ نہیں، دھکے دتے نا، ہور میں ہلا، ہلا، میں جاتا کوئی بھوئیں دا ٹوٹا، اس پچھلے پارے کی کرنا ہے؟ ہاں۔ تے مطلب لڑائی جھگڑا کڈھ چھڈے؟ کڈھ چھڈیا، بڑا ذلالت بنی ہوئی آ گھر دے وچ تے ایویں تماشا گھلیا جی۔ اپنی پریشانیاں چوں بندہ نکلدا نا۔ ہاں۔ تے آندے ہو جناب، دوائی لایا، ہن فلان کرو، ہن ڈھکان کرو۔ نہیں، ایویں۔ اے تے حالی توں دوائیاں تے حقے تے گل پیا کرنا تے کل نوں مر جاندا تے اوہدا سارا او خرچہ تینوں کرنا پونا مرنے دا۔ بھائی جانو، ساڈی تے برادری دی گندی عادت ہے، اے تے 40 دینہہ چکا ہی نہیں چھڈیندے۔ بس۔ ہاں۔ تے ہے وی بہوں، این سندھ کٹھا ہو جاونا، مڑ بزرگ آ۔ ایڈی سوہنی او زندگی گزاری ہوئی ہے۔ ہاں۔ چلی آئی نہ کی تو ہوئی نا۔ گلاں تے مڑ تینوں پتہ شریکاں دیاں۔ نالے سدھی گل ہے، جے دا رہی پئی کوئی نہ ہووے نا، اوہدا دن ہی آ کے نا افسوس کریسن اس تے مڑ کوئی نہ، اس ٹائم نا موئے بابے دے آنے وڈے کر بندے نے سارے آ کے۔ کلیئر ہو گیا۔ کڈھ ہن چھڈے۔ نام سی گیا۔ تیرے سامنے پیاں دا لعنت نہیں کریندا۔ نکا جیہا پتر اے تیرا گھر دے وچ، تے اونوں طرح طرح دیاں بیماریاں، مڑ جوٹھے گلاس تے جوٹھے بھانڈے، تے مڑ اتھوں اگاں بیماریاں پھیل جاندیاں نیں۔ ایہہ چیزاں سانوں ویکھنیاں چاہیدیاں۔ جراثیم ہی تاں ہوندے نیں جیہڑے ٹردے نیں۔ صحیح کیتا ای، اپنا ڈٹھا کریسی۔ ہور سب ٹھیک ہے؟ بالکل فٹ۔ چکر لا لیا کر کسے ٹائم۔ اوساں۔ ہاں، اوساں۔ عنقریب۔ ٹھیک ہے بھائی۔ چنگا۔ مینوں تاں بھئی کتے وی نہیں لگدے نا۔ ابو ہوری آمدے نے، انہاں کول جدوں بیہلے نے ڈھونڈ کے لے آوندے تے دادا لے آوندے۔ تیرے ابو تیرے دادے نوں کڈھیا تے اس کدوں لیاونا تے کیوں لیاونا ہے؟ نہیں نا پتہ، یا تاں میں وی نکل جاونا۔ میں نہیں اگلی گل دا پتہ، میں میرا پتر نوکیا، توں پریشان نہ ہو، میری جان، میں ہاں نا، میں ڈھونڈساں تیرے دادے نوں۔ مینوں لبھدا نہیں، تہانوں کدوں لبھ جانا؟ میں لبھ لیساں، میں تینوں اگے کی بکواس کیتی آ کہ میں اونوں ڈھونڈ لیساں، تے توں چپ رکھ بس۔ ابو ہوری آمدے نیں، ہن میں آپ آہنا بھئی دادے ہوراں لے آؤ، جدے وی ہن لے آؤ، ڈھونڈ کے لے آؤ۔ نوکیا۔ میں نہیں نا اگلی گل۔ ایویں تیرا پیو تینوں مریسی تے میں مار جھل لیساں۔ کی رولا نے؟ کی کھپ پائی ہوئی نے؟ کوئی نہیں کھپ۔ دادے دے پاروں رولا پائی بیٹھا ہے، اونوں ڈھونڈن وی گیا تے کوئی نہیں سو لدھا۔ تے بہوں گل سنو ابو میری۔ جیہڑے مر جاندے ہوندے نا، اوہ واپس کدی نہیں آئے۔ او موئے کوئی نہیں، تساں کڈھیا انہاں نے گھروں، یا تاں میں وی گھروں میرا پتر، میرا پیو سکا ہا، میں اونوں قبر وچ دب کے آیا ہاں۔ دادے دی نوں ضرورت۔ تہاڈا چاچا میرے کی لگا، دادا ہی نہ لگا۔ اچھا، اچھا، اون دی ضرورت ہے۔ اون دی ضرورت میں تیری ہنے پوری کر دینا تینوں۔ آمد شیر، تھوڑا جیہا نا۔ تسی مینوں مار لو، تسی مینوں مار لیو۔ بے غیرت ہو۔ ہنے لاہ، ہنے لاہ، ہنے لاہ زبان۔ شیر، او کی مسئلہ؟ کوئی نہیں، میں دادے ول جانا، میں تیرے کولوں کوئی نہیں لاہنا۔ امی، مینوں تسی چھڈ دیو۔ اور آ میری گل سن۔ احمد شیر، تحمل نال گل کر لو، او بچہ ہے تے اس پالیا ہویا ہے اونوں، او جو چا چا کے کھڈایا ہویا چاچے تیرے۔ گھروں لیا کے تے پالدا، ساہ دی ہر شے اینوں کتے نوں دیندا تے بھاویں ساہ دی دیندا، لیکن جوڑ پیار تاں ہا نا۔ بال نوں ہی ونجا گیا کنجر جاون لگیا۔ ہن ایہہ کدے منہ کر گیا تے مڑ ڈھونڈدا وتی۔ اینوں میں ایتھے رسا پا کے بنھساں۔ نکل نہ گیا، مڑ ڈھونڈ جا کے۔ کتھوں تائیں جاونا اس؟ کتھوں تیکر جاونا سو؟ تینوں اپنے رشتیاں دی کائی نہیں تے تینوں پتر دے رشتے دی کیہڑی ہے؟ چھوہر ونجا چھڈیا ایسو۔ ودی ہوندی آ گھر دے وچ۔ اس نہیں ونجایا۔ اس چھوہر نوں پیار ہی اتنا دتا ہے۔ بچہ پیار دا ہوندا ہے۔ تیرے میرے لاگے تاں ویندی پئی ہے۔ جٹ تائیں تینوں وی او بہوں پیار دیسی، توں وی آکھسیں، میرا تاں اس توں علاوہ گزارا نہیں ہوندا پیا، میرا تاں سوہرا ہا۔ میرا سوہرا ہے، میں مندی ہاں۔ رشتہ تاں تیرا ہے نا، چاچا تاں تیرا ہے نا۔ کوئی ضرورت نہیں اس گھر دے وچ۔ پتہ ای، او داؤد مینوں ٹکریا تے او کی پیا آہندا؟ کی پیا آہندا؟ پیا آہندا اتھے سڑک تے بیٹھا تے آکھے پیا آہندا میں اس گھر وچ موترن ہی نہیں جاونا۔ لعنت ہی نہیں میں کریندا اس گھر تے۔ تے لعنت اسی وی نہیں کریندے اس تے۔ مینوں دسو، اگے اولیاں پولیاں کیتیاں نو، ہن او لباں والا وی تینوں ٹکر گیا، جانیاں والا، چھتیاں والا۔ اون دے بارے گل کرن دی نہیں ضرورت۔ اچھا، تیری پھپھی دا پتر ہے۔ جیہڑی گل کیتی ہے سو ساڈے بارے چ جو مرضی کوئی کردا وتے، ساڈے رشتے دے بارے چ جو مرضی کردا وتے کوئی، اسی کسے دے بارے چ گل نہ کریے۔ کیوں بھائی؟ وجہ؟ او کون ہوندا گل کرن والا؟ مگروں لہہ گیا، سکون آ گیا گھر دے وچ۔ بس۔ تیرا جیہڑا کاں ہے نا، او چٹا ہی ہے۔ میں تاں جاندی پئی آں اپنے پتر نوں ڈھونڈن۔ کدے جاونا چھوہر؟ بھونک بھونک کے دو دن تے مڑ تریے دن چپ کر جاسی۔ ایہو ہی محبت ہوندی ہے بالاں دی۔ دو دن شاید میں ڈھیر لے کے دیندا رہساں گیا۔ ایہہ کیہڑا مسئلہ؟ نوکیا، نوکیا، نوکیا میرا پتر، کدے نوکیا؟ مینوں آواز تاں دے چا۔ نوکی! سمجھ ہی کائی نہیں آندی پئی۔ موٹر تے وی کوئی نہیں، اس موٹر تے وی کوئی نہیں۔ نوکیا! نوکیا! چاچا! اچھا، چلو ٹھیک ہے، کھیڈ لیساں۔ پتہ گل کی ہے، اگلی واری، اللہ میں تن ٹھہر کر۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ ادھر کی کرن دے ودے؟ کجھ وی نہیں، او نوکیا نہیں، او کاوڑ کے نکلیا گھروں، تے او مینوں او تے او تلاں تے نہاندا ودا تے اونوں میں جھڑکیا، میں کہیا گھر بھج جا، ایتھے اس ٹائم نہ نہاتا کر۔ تلاں تے نہاندا ودا؟ ہاں، گھر میں گھل چھڈیا ہن۔ اچھا، تلاں تے نہاندا ودا۔ میں تاں بہوں اونوں ڈھونڈیا، مینوں تاں لبھا۔ آمن شیر کدے؟ آمن شیر گھر اگے تاں ودا، کی پتہ گھر ہی ودا ہووے۔ ٹھیک ہے، میں چلدی ہاں۔ ایہدے قدم مینوں کوئی ٹھیک نہیں لگدے پئے۔ نالے میں بڑا حیران ہاں، آمن شیر تاں گھروں باہر ہن کدی نہ نکلن دتا، تے اج اکال مکلی ایدے بنی ودی کھولیاں دے وچ۔ نوکیا نہیں پیا لبھدا، او تاں نہندا ودا۔ جگہ وی بڑی عجیب ہے، پروں گھر ہن، اوروں ڈھٹھے ہوئے کھولے ہن۔ نہیں، اے میرا وہم ہونا ہے۔ نادیہ، نادیہ ہی ہوندی، نہیں۔ وہم ہے میرا، مینوں پتہ لگ گیا۔ کوئی میں روٹی کھانا، میں کسے نال وی نہیں بولنا۔ میں جیہڑا کوئی آ جاوے۔ میری جان دا ٹوٹا، اور آویں نا ہن میرے۔ کوئی نہیں، میں آونا۔ میرے نال کیہڑی شے دی ناراضگی ہے؟ میں کی کیتا ہے؟ جیہڑا کجھ کیتا ہے، تیرے پیو کیتا ہے۔ تے بھلا پتر اپنی ماواں نال ناراض ہوندے سوہنے لگدے ہن یا لڑدے سوہنے لگدے ہن؟ جتھاں تے دادے ہوراں نہیں آونا، اتھاں تے نہ میں کسے نال گل کرنی، نہ میں کسے نوں بولنا۔ میں تیرے نال وعدہ کردی ہاں کہ میں تیرے دادے نوں نا ڈھونڈ کے لے آساں۔ نہیں، ہن تسی گئے جو کسے لدھا ہی نہ سہی۔ لدھا تاں کوئی نہیں، تے بہرحال او جتھے وی ہے نا، او ٹھیک ہے، سمجھ آئی؟ تے میں ہور وی کافی زیادہ میرے دو ترے بھرا بنے ہوئے ہن، انہاں دے ذمے لایا ہے، تے کافی زیادہ اونوں ڈھونڈن دی کوشش وی کر رہے ہن۔ تے اللہ تے حبیب کرم کرسی تے سانوں اچھا گڈ نیوز ملسی۔ تے نالے مینوں پتہ ہے نا، میرا پتر اوندے نال ڈھیر سارا پیار کردا، اپنے دادے نال۔ اپنے دادے توں بنا روٹی نہ کھاندا، اپنے دادے توں بنا پانی نہ پیندا۔ نالے میرا پتر جیہڑا ہے، او اپنے دادے دی ڈھیر ساری خدمت کردا۔ لیکن ابو ہوری چنگا ہی نہیں لگدا، میں انہاں دی جلے خدمت کریندا ہاں۔ میں تیرے ابو نوں سہ منع کیتا، تیرے ابو نوں سہ سمجھایا۔ اولے میں کدے ہم، تسی مینوں تاں زیادہ مارو، یا میں یا تے دادے ہوراں دے نال وگ جاواں، یا دادے ہوری اتھے رہوے نا۔ توں کوئی نہ مینوں نظر آیا، تے نالے تیرے دادے نوں بڑا وڈا دھکا دتا پیو تیرے کمرے چوں باہر۔ بچ تے گئے ہن؟ ہاں۔ سٹ سٹ تے نہ نہیں لگی؟ نہیں، کوئی نہ۔ تسی مینوں ہن دسیندے پئے او، اولے دسو جو لوی ہے دستی۔ اچھا میری جان، میری گل سن۔ تیرا دادا جی جتھے وی ہے نا، او ٹھیک ٹھاک ہے تے بہوں خوش ہے تے نوکیے نوں اتنا یاد کردا ہے، اتنا یاد کردا ہے۔ تہانوں کیویں پتہ؟ تہاڈے کی رابطے انہاں دے نال؟ نہیں، رابطے شابطے تاں کوئی نہیں میرے۔ مڑ؟ میرے نا خواب وچ آیا۔ اللہ، بھلا کی آہندے آ؟ مینوں میرے خواب وچ آیا، مینوں آکھیا سو، پہلے تاں مینوں اے دسو بھئی میرے نوکیے دا کی حال ہے؟ میں آکھیا، نوکیا بالکل ٹھیک ٹھاک ہے۔ اس آکھیا، میں وی، میں کہیا، توں سنا؟ اس آکھیا، میں وی ٹھیک ٹھاک ہاں، میں خوش باش ہاں، مینوں کجھ وی نہیں۔ مڑ اونوں آکھیا بھئی، میں آکھیا بھئی نوکیا جیہڑا ہے نا، او دوئی دیوار دا لڑیا ودا ہے، روٹی نہیں کھاندا پیا۔ تے اگوں اس مینوں بھلا کی آکھیا؟ کی آکھیا پہلے تسی مینوں دسو۔ اس آکھیا، اونوں میری قسم دیویں تے اونوں آکھیں بھئی دادا آہندا پیا یا۔ اپنے کولوں تے نہیں پئے آہندے؟ نہیں۔ مینوں پکا شک ہے تسی اپنے کولوں گلاں بنا رہے ہو، کیونکہ اے روٹی کھواون دا بہانہ ہے۔ دادے ہوراں آونا ہے تے میں روٹی کھاونی، نہیں تاں میں مڑ نہیں تینوں کھاونی۔ دادے تیرے دی قسم۔ ٹھیک ہے بھئی، دیو روٹی۔ ہاں، میں اپنی جان نوں نا اوندا دادا ڈھونڈ کے لیا کے دیساں انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہے بھئی، جیویں تہانوں ہن چنگا لگدا۔ ہاں، اور لیکن اج کل دے وچ دادے اج کل دے وچ انشاءاللہ تعالیٰ میرے پتر دا دادا اے کول ہوسی۔ شالا ہووے نا اینج کول۔ تے مڑ جیہڑا ہے، تیرے دادے نوں کدے وی نہیں اسی جاون۔ ٹھیک ہے۔ چل آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ ادھے خیریت ہے؟ تہانوں میں دو ترے واری ویکھی کھڑا، تسی ادھے آمدے ہو، موڑے چوراں آر نکلدے ہو باہر، کی گل ہے؟ کیوں؟ توں میری پھپھی دا پتر ہے، میرا گھر والا ہے؟ نہیں، نہیں، میں تہاڈے گھر والے دا دوست ہاں۔ تینوں کوئی میرے نال مطلب ہے یا کوئی لالچ ہے یا میں تیری بھین ہاں، تینوں ایڈی غیرت آمدی پئی ہے؟ بھین وی ہے، اس گل وچ وی شک کوئی نہیں، آمن شیر دی بیوی ہے، بھرجائی ہے، بھین ہے۔ مڑ؟ تے پچھن میرا حق بندا، تسی کیوں تیرا حق بندا ہے؟ توں احمد شیر دے نال رل کے جمیا ہویا ایں؟ احمد شیر دا رشتہ دار ایں، میرا رشتہ دار ایں، بلا کی ایں توں؟ صرف پچھن اس وجہ توں میرا بندا اے جو احمد شیر تاں کدی تینوں گھروں باہر لت نہیں رکھن دتی، تے میں جدوں وی تینوں اس سائیڈ ولوں نکلدیاں وڑدیاں ویکھیا نا، احمد شیر تیرے نال کوئی نہیں ہوندا۔ کی رولا اے؟ اچھا، احمد شیر کی میرے نال نہ رہوے یا احمد شیر نوں میں اپنے نال نہ رکھاں؟ سمجھ لگ گئی اے مینوں ساری۔ کیہڑی چیز دی تینوں سمجھ لگی؟ تینوں شعور ہے، تمیز ہے؟ سمجھ مینوں اس گل دی لگی اے نادیہ، ایڈا سوہنا تے چنگا تے پیار کرن والا گھر والا ہون دے باوجود نونہہ نہ رہ سکی اپنی حد۔ تمیز تیرے چ کوئی نہیں، بے غیرت انسان آ، کیہو جی بکواس کردا پیا ایں؟ تے ہور توں ادھر کی کرن آونی ایں؟ بکواس نا اپنی بند رکھ تے بہتر اے، اپنی اوقات وچ رہیا کر۔ احمد شیر دا بیلی اے، میرا بیلی کوئی نوں۔ استغفر اللہ۔ سمجھ آئی؟ میں ایڈا نمک حرام نہیں جے بھرا سداں تے اوہدے گھر وچ بے غیرتی کراں۔ سن لا میری گل حاجی صاحب، صرف احمد شیر دی حدود تیکر آؤ۔ میرے کولوں پچھنا دسنا تیرا بندا ہی نہیں، سمجھ آئی؟ تے باقی ایہہ تینوں میں چاٹ ماری جیہڑی توں بکواس کیتی اے۔ نہیں، اس گل دی نہیں۔ ایہہ چاٹ اس گل دی گواہی اے جو سچی نوں مرچاں ہوندیاں۔ تیرے نال نا گل کرنا ہی فضول اے، کیونکہ توں ایں کتا، بدتمیز انسان۔ تیرا تاں کم ہی اوہ تیلی لاون دا۔ توں احمد شیر نوں کوئی نہیں آکھیا بھئی تیرا چاچا اتھے روندا بیٹھا تے اس مینوں آکھیا، شکر اے میری انہاں بلائیں کولوں جان چھٹی۔ تے تسی ہن اس توں کیوں چڑدے او؟ ہن تاں دھکے مار کے رن مرد باہر بھجا چھڈیا نے۔ بکواس اپنی بند رکھ۔ احمد شیر نوں تیلی لاون والا ہی توں آؤ، ٹھیک اے نا؟ توں ہی اوہنوں آکھیا کہ اینوں کڈھ چھوڑ، سمجھ آئی؟ میں ہن تیلی کوئی نہیں لائی، لیکن ہاں، اوہدے اس فیصلے تے میں ایگری ہاں کہ او صحیح کیتا اے۔ دفع ہو جا، لعنتی انسان۔ ایہہ دن نا، پہلے جیہڑا مینوں ڈاؤٹ آ نا، اج میرا کلیئر ہو گیا۔ ایہدے واقعی نا، ایہدے ویکھاں تے سہی، ایہدے ہے کی تے کون اے؟ اچھا، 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 میرا شک صحیح نکلیا۔ لکھ لعنت اے تیری زندگی تے، بے غیرت انسان آ۔ او توں اتنا دلہ ای نا آندا لکدا وتیا ایں ہن تک۔ تے اج توں جیہڑا اے احمد شیر نوں وی وڈھدا پیا ایں۔ لکھ لعنت اے تیری زندگی تے۔ پر اس تے کیہڑا دوش؟ توڑ تاں او امدی کھلی اے۔ عشق انھا ہوندا اے، لیکن علاقے دیاں اکھیں چورس ہوندیاں تے مڑ علاقے چ میرے جیہا بندہ، جیہدا کم ہی صرف کیئر ٹیکنگ اے علاقے دی۔ ایہہ جیہڑی تتی تے سڑدی بلدی نیوز اے نا، ایہہ احمد شیر نوں جا کے دیون دا اپنا ہی مزہ ہوسی۔ ستا ہویا ایں؟ اوئے او۔ اگے کسے سیانے آکھیا بھئی ستیاں دے کٹے جمدے نو۔ کی حال اے؟ بالکل ٹھیک ہاں، تیرا حال بھیڑے؟ موسم بہوں سوادی ہو گیا اے تے ٹھڈی ٹھڈی ہوا۔ اوئے، سوادی موسم دا تاں بہوں بندے فائدہ اٹھیندے پئین، توں میں ہی آں جیہڑے ستے پئے آں۔ ہن کاں فائدہ اٹھا لیا؟ گل تھوڑی جہی ڈاڈھی اے، مڑ او حوصلے نال سنیں۔ کر گل توں جیہڑی کرنی اے۔ ایہہ مینوں دس او، توں جو ایتھے ستا ہویا ہونا نواب بن کے، کوئی گھر دا وی پتہ ای بھئی تیرے گھر چ کی فلماں چل رہیاں تے کی کجھ ہو رہیا اے؟ میرے گھر دے بارے تینوں ایہہ کاں اختیار دتا توں گل کریں؟ میرا گھر محفوظ تے بالکل صاف اے۔ جدوں تک محفوظ تے بالکل صاف آ نا، ادوں تک میں وی اج تک ایہہ گل نہیں کیتی۔ او میں لگاتار چار پنج واری جیلے واقعہ ویکھی کھلاں، اور اج تاں مڈھوں میں سارا وقوعہ ہی ویکھ لیا۔ تے میرا بھونکن بندا بیلی آ، تیرے کول آ کے دسیا تینوں کہی پئی کھلی اے۔ کی توں ویکھیا اے؟ دو توں ترے واری نا میں ویکھیا، جیہڑے آ چاچے آمے کے گھر دے نال والے کھولے نہیں؟ ہاں۔ اتھوں نادیہ ہک واری جاندی، دو واری اتھوں نکلدی۔ تے چوراں والے پر ہک واری تاں بلکہ میں اوہنوں آکھیا وی آ بھئی ادے توں کی کریندی ودی ایں؟ وعلیکم السلام۔ جا ہک واری بھج جا، گل کریندے پئے۔ کی بنیا؟ جا توں۔ اچھا۔ تے جنے نوکیا نہیں پیا لبھدا، حالانکہ اس دے میں نوکیا نوں ویکھیا، او تلاں تے نہاندا ودا، اوہنوں اتھوں میں گھر بھجایا، چل گھر بھج جا، بال بڑیندے نہیں۔ تے جنے میں اوہنوں ڈھونڈدی ودی آں، میں آکھیا لا اسے ڈھونڈیندی ودی ہوسی کھولیاں چوں۔ مڑ میں ہک دن ویکھیا اتھوں نکلی۔ جیہڑا میں ہن اج ویکھیا اے نا قصہ، او ایہہ آ بھائی جان جو ادوں کوئی شاپر ہتھیں آسو تے نکلی اے۔ اگوں میں ڈک لیا، مینوں چاٹ وی ماری سعیدو اے۔ گل رتی ہوسی۔ صرف میں ایہو کجھ پچھیا بھئی توں ادھر کریندی کی ودی مینوں، جیہڑا توں کون ہویا پچھن والا مینوں؟ اللہ خیر، اس تے میرے نال جیہڑی وی کیتی کر کے اتھوں نکل گئی، میتھوں رہیا نہ گیا۔ میں جا کے جھاتی ماری تاں اتھوں میں تینوں دسینا۔ او جیہڑا آستین دا سپ پالی رکھے ہن تک، جیہدے نال تیرے ہزار اک چنگا ہے، کاشی۔ کاشی؟ او وی اسے کمرے چوں نکلیا آمدا، جدوں نادیہ نکلی آمدی آ۔ ٹھیک ہے؟ تے کنڈا دے کے تے او وی ادھر ادھر ویکھ کے اتھوں نکل گیا چپ کر کے۔ اے میں ویکھیا، میں آن کے تینوں دس چھڈی اے گل۔ ہن اگاں میرا بھرا تیرا کم ہے۔ داؤد، اے سچ ہویا نا، تے میں اوندا جو حشر کرنا نا، سارا جہان ویکھسی، تے جے اے ہویا جھوٹ ہو۔ تے تیرے لتر تے میرا سر۔ چلو۔ تے اور ویکھ، اے نہیں بھئی توں اس گل دی تحقیق کرے، اے کم توں اپنی اکھیں نال ہی ویکھ سکدا۔ ہر روز دا اوہدا کم، تینوں پتہ میں اتھے ٹاہلی ہیٹھ فون سندا بیٹھا ہوناں۔ اوہدا ہر روز دا اے کم ہے۔ اج وی توں ویکھ لویں، دوپہراں دے ٹائم تک صرف اس تے اکھ رکھیں جو ہوندا کی ہے۔ ٹھیک ہے۔ چنگا، میں چلدا۔ بڑی گھٹیا نکلی ہیں بھائی توں، اے حرکت کرن لگیا اتنا ہی نہیں سوچیا بھئی میرے نال تیرا نکاح ہے، میری توں عزت ہے۔ تیرا تاں میں علاج کر لینا۔ میرے خیال نال اندر ستے ہون تے چپ چاپ نکل جاواں۔ اور باہر آ۔ کی بنیا ابو جی؟ تینوں میں نا تیری ماں دے کرتوت وکھاؤں گا۔ کی امی دے کرتوت؟ مڑ جٹ تائیں توں اے نہ آکھیں بھئی ابو توں اگے میرے دادے نال اے کار کیتی تے ہن میری ماں نال وی اے کار کروں میں۔ چلو میں اور باجا۔ کی کرن دے پتہ نہیں۔ او پیندی نہیں بڑی۔ ہن یقین ہو گیا ای؟ اور ٹر میرے نال، میں ہر روز اسے راہ توں جاندیاں ویکھ۔ آ جا، آ جا۔ سچا منہ کہ کوڑا منہ؟ سچا ہے توں۔